درد عربی پڑھے ہوندے، پردھان مشاعرہ۔ ادبی حوالے نال میرے دادا استاد حاجی محمد حیات بھٹی صاحب، انہاں دی جناب میں اجازت لے کے تے حاضری واسطے چند شعر پیش کرساں۔ توجہ کرنی ہے، مہربانی، مہمان ہون دے ناطے نال برداشت کرنا ہے۔ ایسا اجازت ہے۔ میں تہاڈیاں دعائیں۔ یا مالک، ٹال مصیبتاں نوں جو سر تے آئیاں۔ ارشاد نوں رحمتاں ہیٹھ لکا جو ہر جا چھائیاں۔ ہاڑا من واللیل دی زلفاں دا، توں وی قسماں چائیاں ہوئیاں۔ میرے صدق دی ڈوری ہتھ تیرے، میں تاں جند تائیں لائیاں ہوئیاں۔ جیندی مثل قرآن دسیندا ہے، اوہدی چین لکھاں یا پین لکھاں؟ یا لکھ سوہنا در رحمت دا، جتھے ندیاں ورگے سیل لکھاں۔ اور میں ادنیٰ، میں ادنیٰ، میں ادنیٰ ارشاد بھکھاری، کیہڑا بخشش کان وسائل لکھاں؟ میری قلم کمبا کے پچھدی اے، والضحیٰ لکھاں واللیل؟ مہربانی، مہربانی جناب۔ حضور، بڑی خوشی ہوئی ہے کہ میں اپنے استاد، حقیقی اپنے استاد غلام محمد درد صاحب دے شاگرداں the list which اج اس پلیٹ فارم تے حاضر ہویا اور پہلی دفعہ اپنے دادا استاد دے گوڈے نوں ہتھ لاون دی سعادت حاصل کیتی۔ آمین ثم آمین۔ شاہ زور دیاں ڈھلی عمر دے وچ ہوئیاں باہیں ترانیاں۔ شاہ زور دیاں ڈھلی عمر دے وچ ہوئیاں باہیں نترانیاں ودیاں نیں۔ دکھ کوئی نہ پچھلے پہرے دا، پیڑاں ہور ہن تانیاں ودیاں۔ اور رکھے رب محفوظ دعائیں منگنا، جو شئیں اجن پرانیاں ودیاں۔ ایہہ وی شکر ہے جگ تے درد دیاں ارشاد نشانیاں۔ دوستاں دا حکم کہ شاہ زور دیاں ڈھلی عمر دے وچ ہوئیاں باہیں نترانیاں ودیاں۔ دکھ کوئی نہ پچھلے پہرے دا، پیڑاں ہور ہن تانیاں ودیاں۔ اور رکھے رب محفوظ دعائیں منگنا، جو شئیں اجن پرانیاں ودیاں۔ ایہہ وی شکر ہے جگ تے درد دیاں ارشاد نشانیاں ودیاں۔ اور رکھے رب محفوظ حریص دیاں کئی چلیاں چالاں ودیاں۔ رکھے رب محفوظ حریص دیاں کئی چلیاں چالاں ودیاں۔ اور وڈا شکر ہے درد دے نام دیاں میرے ناں تے ڈالاں ودیاں۔ اور میرے ناں تے ڈھالاں ودیاں۔ اور بھاویں جگ تے لوگ مثالی نہیں، پر اجن مثالاں ودیاں۔ او ہک درد گرایا ہوندا، پئیاں اجن مقالاں ودیاں۔ ہک درد گرایا ہوندا ہا، پئیاں اجن مقالاں ودیاں۔ حضور، اچے بول خدا نوں نہیں بھاندے۔ اچے بول خدا نوں نہیں بھاندے، متاں بولیں بول اچیائی دے۔ سانوں آپ نوں جتیاں چس آئی اے، نہیں ٹپنا کول اچیائی۔ اور پچھ نہیں ارشاد کے زان ہوندے، نہ ہرج پھرول اچیائی دے۔ میری توبہ ہے جیہڑے پہاڑ ونجن، بھج ویندے نیں بول اچیائی۔ حضور، چٹے ماریاں کئی نہیں کال کٹیندے، کئی نہیں کال کٹیندے۔ جے رب دے دتیاں رجیے نہیں، گل سنت حدیث دے نال ارشاد ہے، کتے اپنے قول توں بھجیے نہیں۔ اور جے دسیے کہیں نوں سچ دسیے، بن کوڑ دا واجا وجیے نہیں، کھرے کجن دا کملیا کی فائدہ اے جے کن سجناں دی کجیے نہیں۔ حضور، ڈھہہ ویندے لشکر ہاتھیاں۔ ابابیل دے نال جے جنگ ہووے، فتح یابی آخر ہوندی اے جے حق تے سچ دا سنگ ہووے۔ اور گل آئی ارشاد دے ناوت تے، بھاویں گجرا تے بھاویں ونگ ہووے، ہر چیز تاں سونا نہیں ہوندی، بھاویں سونے ورگا رنگ ہووے۔ تالیاں، تالیاں۔ مہربانی جناب، حوصلہ افزائی دا شکریہ۔ میں اتھوں وی سکھیا، اتھے میں کی پڑھ سکدا؟ کوئی اجنبی جگہ تے پڑھاں ہاں، اتھے سبق سنا رہے ہیں۔ جی ہاں، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ حضور، تیرا سنگ جداں راس نہیں آ سکیا، سنگ ہور سہیڑ کے کے کرنا۔ تیرا سنگ جداں راس نہیں آ سکیا، سنگ ہور سہیڑ کے کے کرنا اے۔ بن چھیڑو کہیں دیاں مرضیاں دا، وگ کہیں دا چھیڑ کے کے۔ اور توئے سنگت دے مان مکا چھوڑے، اوئے اساں جھیڑا جھیڑ کے کے کرنا اے۔ تیری سک لیلیٰ ارشاد میرے کھوہ مجنوں گیڑ کے کے۔ جناب مہربانی تہاڈی، سمجھ کہ تیرا سنگ جداں راس نہیں آ سکیا، سنگ ہور سہیڑ کے کے کرنا اے۔ بن مجنوں کہیں دیاں مرضیاں دا، بن چھیڑو کہیں دیاں مرضیاں دا، وگ کہیں دا چھیڑ کے کے کرنا اے۔ اور توئے سنگت دے مان مکا چھوڑے، اساں جھیڑا جھیڑ کے کے کرنا اے۔ او تیری سک لیلیٰ ارشاد میرے کھوہ مجنوں گیڑ کے کے کرنا اے۔ اور تیرے نال مزاج ملاون دی میرے سست ایان توں بھل ہو۔ غلطی ہو جاوے، معذرت نال معاف کریا، سادہ جیہا بندہ۔ کہ تیرے نال مزاج ملاون دی میرے سست ایان توں بھل ہو گئی، وت عارضی چمک تے ڈولن دی افسوس دھیان توں بھل ہو گئی۔ اور جداں میں نام تیری طاقت دا ارشاد تران توں بھل ہو گئی، او سینہ ٹھپن توں بعد محسوس ہویا اے تیرے نال زبان توں بھل ہو گئی۔ مہربانی۔ تالیاں، تالیاں۔ مہربانی، مہربانی تہاڈی اعلیٰ۔ حضور، بختاں دی فجر تے کل امدادی غربت دی شام توں مل گئے۔ جیہڑے جند قربان کریندے ہن، اوہے سجن سلام توں مل۔ اور وڈے خوف ارشاد غریبیاں دے، بیلی ناں بدنام توں مل گئے۔ اجاں میں ضامن تجویز نہیں کیتے، او پہلے ہی عام توں مل۔ اور میں کیا آکھنا چاہنا؟ اچھا، عمران پہاڑ دی فرمائش ہے، ضلع خانیوال، کہ بھاویں نسبت نال اسمان دے ہووے، جڑ بنن تاں تارے لک ویندے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جناب زمان صاحب، پیسے صاحب، میں کجھ دوست نویں چہرے سامنے آئے، ماشاءاللہ، انشاءاللہ اس پروگرام چلدا رہسی نظام۔ بھاویں نسبت نال اسمان دے ہووے، جڑ بنن تاں تارے لک ویندے۔ اسے وانگوں غربت ابر سیاہ ہے، تاں سجن پیارے لک ویندے۔ اور صحرائیاں آپ چویندیاں ہن، ارشاد ونگارے لک ویندن۔ کوئی خون حلالی تردا ہے، گھنے نیت دے مارے لک ویندن۔ کیا بات ہے۔ محسوس نہ کرو تو تھوڑا جیہا میں کی حکم دیا میں۔ ماں نہ گولے کنارے بڑے دور۔ کوئی ہے بیٹری ہور؟ سوچ میری سمندر نما ہے، نہ گولے کنارے بڑے دور ہن۔ اور غوطہ خوری دی کی مجال ہے، ڈونگھائی دے نظارے بڑے دور۔ اور ویکھ سکدا تاں دعوت میں دیندا پیاں، سوچ میری نوں حدِ نگاہ ویکھ لے۔ ماہیگیری دے کرتب میں تینوں وکھائیں، آ جا لفظاں دے مچھلی دے پھاہ ویکھ۔ اور اج تاں منزل مناظر دوویں ویکھ لے۔ اجنبی ایں حقیقت دا راہ ویکھ لے۔ اور جیہڑا کامل زمانے تے میں ویکھیا ہے، میری اکھیں دی رہ رہنما ویکھ۔ جیہڑا کامل زمانے تے میں ویکھیا ہے، میری اکھیں دی رہ رہنما ویکھ لے۔ ویسے اڈیاں وچ آویں تاں کر میچ لے، تیرے ہتھاں توں تارے پڑے۔ اور بھائی قافلہ اج عقیدت دا سر سفر نہیں، سانگے سوادی تے منظر نرالا۔ قافلہ اج عقیدت دا سر سفر ہے، سانگے سوادی تے منظر نرالا۔ اور منزل طویل ہے، تاریکی توں پاک ہے، جیہڑے پاسے ویکھیں ادبی اجالا۔ اور اوہ کون ہے؟ اوہ تخلص دا درد ہے، رتبہ مثال۔ تخلص دا درد ہے، رتبہ مثالی۔ غلام محمد دا ہے بول بالا۔ زمانہ ای منیندا تے میں وی منینا، نسبت محمدی نصیب ہووے شالا۔ اور اک کلہم مسافت مسافر دا راز ہے، الہامی اشارے پڑھے۔